تو یا اللہ جیڑا اس سنوسی وعد نہ بولے انج دا سبب فرما کے پوری فیملی نال عمرہ کرنا چلا جاوے تو یا اللہ تیرا جاندا کچھ نہیں جیڑا اس سنوسی وعد نہ بولے اج رات نو اکھ لگے کملی والے آقا دی زیارت نصیب ہو جائے ہن مہربانی سو کتے کو رکھے گا تو سنے گا قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف اللہ نے ارشاد فرمایا تحقیق میرا رسول آگے آ جائے اللہ فرمایا دنیا والے میرا رسول آگے آ جائے اج لوکی آکے سوال کر دے نہیں تسی میلاد کیوں منا رہے ہو تسی محفل کیوں سجا رہے ہو تساں جڑیاں کیوں لگائیاں نہیں تساں لٹھے کیوں کر دے ہو اے میلاد کتھے لکھیا ہے اسی فرقہ واریت لگتے کروڑ ورلانت بیچ دے آؤ میں لڑان نہیں آیا اپنا عقیدہ بیان کرنا آیا اللہ نے ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم اللہ نے فرمایا تحقیق میرا رسول آگے آجے میرا رسول آگے آجے قرب جوار تو آنے والے آج میں سارے سچی دسی آجے اسی بھی اگلیاں سجا کے اے محلے سجا کے لینڈنگ کر کے سرکار کا جشن منا کے انہاں لوکاں نو آئی کہنیا لوگوں ساڈا رسول آ گیا اللہ نے فرمایا تحقیق میرا رسول آ گیا جے اسی بھی محفل سجا کے اے نہیں کہندا ساڈا رسول آ گیا جے ساڈا کملی والا آ گیا جے جے بولو سبحان اللہ تے کسے عاشق نو ترجمہ کرا کے دیواں عاشق نے قلم اٹھائی تے قلم اٹھا کے آنکھنا آ گیا سونا کمالی دی جمع مار کے نازا والے کھڑے ویکھ دے رہ گئے ماڑے آدھا پرانا ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھ دے رہ گئے ماڑے آندا پرانا ہے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھ دے رہ گئے کملی والے آقا جدو ہجرت کر کے مدینے آئے نا تے سارے نے بڑے بڑے چارے کیتے کوئی امیر بھی سن کوئی درمیانے بھی سن کوئی ماڑے غلام بھی سن سارے دا دل سونا ساڈا مہمان بنے لیکن سونے دیکھا نا ابو ایوب انصاری تے کرم کیتا تے پھر ماڑیاں دا پرونا بنیا تے کوٹھیاں تے چڑھے ویکھدے رہ گئے اے ماشاءاللہ حاجی عبدالغفور صاحب عمرے تے جا رہے نے مسافر مدینہ اے جا کے اوتے ویکھن گے جا کے کہ اج بھی جڑا مدینہ جاوے لوگ دی بڑی خدمت کردے نے لوگ بڑی مہمان نوازی کردے نے تے میں جدوں مدینے گیا تے میں جا کے جدوں ویکھن لوکاں مہمان نوازی کیتی تے میں آکھیا واہ کملی والیا 1400 سال بعد جڑا اج مدینے آوے اودی انی خدمت کیتی جاندی ہے اتنی مہمان نوازی لوگ کردے نے جدوں کملی والا ہجرت کر کے مدینے گیا آئے گا اودوں نہ کتنی خدمت کیتی ہوے گی اودوں سرکار دی کتنی مہمان نوازی کیتی ہوے گی چلیے میلاد والے ویلے جو بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ اما ہمیں فرما دیا دے کہ ہن سورہ میں شکم دے اندر تشریف لے کے آئے او بھی وقت قریب آیا میں کی دیکھن گا جڑے پاسا جانیاں منو مبارکاں ملدیاں نے منو سلامیاں ملدیاں نے تے میں حیران ہونی پتھروں درختوں اگے بھی اوندی رہیاں تے اگے کدے سلامیاں نہیں اگے کدے مبارکاں نہیں تے اج کیوں مبارکاں پیاں ملدیاں نے تے کہ بچ آواز آئی آمینہ اگے تو سے کلے آندے رہے ہو اج کلے نہیں آیا تے رب دے حبیب نو نال لے کے آئے ہو
اج رب دے حبیب نو نال لے کے آئے ہو اما آمنہ فرما دیو او بھی وقت آ گیا ہن دنیا تے سرکار دے آمن دا وقت تے میں رب دے اگے دعا کرنی ہے ربا سونیا جدوں بچے دی ولادت دا وقت قریب ہوے تے عورت دے کول عورت دا ہونا ضروری ہوندا ہے میرے کول تے عورت ہی کوئی نہیں میں تے تیرے محبوب دی ماں بنن والی ہاں اج اتنی گل پیاں سوچدیاں نے اما آمنہ سوچدیاں نے اے کہ میری دائی کوئی نہیں اچانک ویکھدیاں چار عورتاں آ جاندیاں نے اما آمنہ پوچھدیاں نے آن والیو تسی کون ہو کتھوں آئیاں جے کیڑے کم واسطے آئیاں جے عورتاں بول کے آکھدیاں نے آمینہ اسی جنت دے وچ آئیاں وا اما آمنہ فرمادیاں تھوڑا نام کی ہے ایک بول کے آکھدی آمینہ میرا نام حوا ہے دوسری بول کے آکھدی آمینہ میرا نام حجرہ ہے تیسری بول کے آکھدی آمینہ میرا نام آسیہ ہے چوتھی بول کے آکھدی ہے میں عیسیٰ دی ماں مریم میں پوچھیا نہیں کیڑے کمی آئیاں عورتاں بول کے آکھدیاں نے آمینہ مقدرہ تے ناز کرنی آواں محمدیاں دائیاں بن کے آئیاں سرکار دے میلاد وچ آ کے بہن والے ہو مننا پوے گا جے او چار عورتاں وصال کیتیاں سرکار دی ولادت دے وقت آ سکدیاں نے نا سرکار دی ولادت دے وقت آ سکدیاں نے پر مننا پوے گا جے او عورتاں ہو کے آ سکدیاں نے تے جڑا سرکار دا میلاد سجا کے بوے سونا بھی کرم کر دے تے سونا بھی آ سکدا ہے کملی والا بھی آ سکدا ہے اما آمنہ فرماندیاں میں کی ویکھیا خرج من نور میرے بدن چ نور خارج ہویا ہر پاسے روشنائی روشنائی تے مکے بہ کے ملک شام دے محلات پئی ویکھنیاں جملہ بولن لگا جے سمجھ آوی تے ہاتھ تھلے نہ ہوے ہاتھ چوک کے سبحان اللہ بولی گل سن کے اما آمنہ فرماندیاں جدوں سن دی ولادت ہوئی تے میں کی ویکھیا خرج من نور ہر پاسے روشنائی تے مکے بہ کے او میلاں دور دا سفر ملک شام مکے بہ کے ملک شام دے محلات پئی ویکھنیاں مینوں سارے سچی دسو جدی ماں مکے بہ کے ملک شام دے محلات ویکھ سکدی ہے پر مننا پوے گا او کملی والا گنبد خضرا جا ساڈا میلاد بھی ویکھ سکدا ہے ساڈا میلاد بھی ویکھ سکدا ہے اسے واسطے عاشق نے قلم اٹھائی تے قلم اٹھا کے آکھدا ہے اے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا پھر آ گیا سونا سویرا ہو گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری دونوں ہاتھ اٹھا کر نعرہ حیدری آمد مصطفیٰ آمد مصطفیٰ لو بھئی میں تقریر میں مختصر جا کر رہا ہوں آخری سے تعلق کے پڑھ لینے میں پڑھاں گا دور دنیا تو اندھیرا ہو گیا اگلی باری تساں ہاتھ چوکے اے مصرع میرے نال سے ڈٹن لا کہنا ہے کہ آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا ہاتھ چوکے بولو آ گیا سونا میں دعا کرنا میرے مرشد آمین کو تو یا اللہ جڑا سرکار دی آمد آکھے دے آ گیا سونا سویرا ہو گیا انج دا کرم فرما سرکار انج دی لجپالی کر دین او دے گھر تشریف لے کے آ جان تے او دیاں اکھاں وچ او سرکار دا نور ہوے صبح لوکی پوچھن تیریاں اکھاں وچ اج بڑا کمال دا نور نظر آ رہا ہے اگے کدے نہیں نظر آئے تے او اکو ہی گل آکھے راتی آ گیا سونا سویرا آ گیا سونا سویرا اسے واسطے عاشق بول کے آخدا ہے اے دور دنیا تو اندھیرا ہو گیا پھر آ گیا سونا آ گیا سونا سن ڈٹل لا کے پڑھو آ گیا سونا حضور دی پھپھا
جان فرماندیاں نے جدو سرکار دی ولادت ہوئی میں بھی ٹری ٹری آ گئی میں جا کے کی ویکھنیاں سرکار دے کمرے وچ روشنائی بڑی ہے او کمرے وچ نور بڑا ہے او دے وچ روشنی بڑی ہے جدو میں دیوے وال ویکھیا دیوا تے بند دیوے وچ روشنی نہیں آ رہی جدو میں سرکار وال ویکھیا تے پھر مینوں کہنا پہ گیا آ گیا سونا سویرا پڑھو پڑھو آ گیا سونا سویرا کیمرے والے بھائی طرح آخری باری کیمرہ گھمایا ہو جائے ان عاشقاں دے ہاتھ کیچ کرے ہو جائے تے دنیا والیاں نوں دسیا ہو جائے سرکار دا میلادین اے خوشیاں منا کے کہندے نے آ گیا قد جاءكم من اللہ نور آ گیا سونا سوے